یہ تین منافق جا رہے سن میدان تبوک دی طرف تے رستے چ کہنے لگے آپس وچ گلاں کرنے انہوں کہنے لگے پتہ لگ جائے گا کہ لاکھ فوج کھڑی تے رسول اللہ جڑے بندے لے جا رہے ہیں اوتھے تے انج ہو جانا ہے انہاں دا بچنا ہی کچھ نہیں۔ حضور نے انہاں نو بلا لیا، فرمایا کی گلاں کردے جا رہے سی؟ نے کچھ نہیں۔ حضور نے فرمایا گل تساں کیتی؟ انہاں وچ حضرت یحییٰ بن حمیر الاشجعی جدوں حضور نے بلایا انہاں دل وچ توبہ کر لئی، انہاں کہ یا اللہ اج اپنے حبیب دے سامنے مینوں ننگا نہ کری، میں اندروں مسلمان ہو جانا۔ وہ جڑے دو سن نا حضور نے فرمایا کیوں گل کیتی؟ انہاں کہ جی سفر لمبا سی تے اسی کیا چلو سفر کٹن واسطے نہ کوئی گپ ہی لائیے، تے اس موقع تے رب نے آیت نازل کیتی میرے حبیب انہاں نو فرما دیو گپ لان واسطے اللہ رسول تے قرآن رہ گیا۔ انہاں کہ جی معافی چاہتے ہیں۔ اللہ نے فرمایا کوئی معذرت کی ضرورت نہیں، اب تم کافر ہو چکے ہو۔ ہاں جنہاں دلوں توبہ کر لئی اللہ نے فرمایا اسی ایک گروہ نو معافی دے دیاں گے، یعنی انہاں جنہاں دل وچ توبہ تے باقیاں نو اسی عذاب دے دیاں گے۔ حضرت یحییٰ بن حمیر الاشجعی جدوں دلوں توبہ کیتی تے پھر دعا منگی، یا اللہ میں اتنا شرمندہ جدوں میں شہید ہوواں نا میرا جنازہ بھی کسی کو نہ پڑھوانا۔ اے پھر جنگ یمامہ آ گیا، حضرت یحییٰ چلے گئے، شہید ہو گئے۔ صحابہ کہندے نے اسی ڈھونڈ مارے آپ دی لاش نہیں ملی۔ انہاں دعا منگی سی اتھی غزوہ تبوک جاندے ہیں، یا اللہ مینوں ہن موت دیویں لیکن میرا منہ کسی نوں نہ وکھاویں۔ صرف چلدے ہیں لفظ کہہ دین حضور دے بارے کہ جی اگے لاکھ فوج کھڑی ہے پتہ لگ جانا ہے، رب کہے معافی کوئی نہیں۔